قرآن حکیم تو ثابت ہے کہ جس ویلے حضرت سلیمان علیہ السلام مسجد تیار کروا رہے سن تے مسجد بنوا رہے سن جنات کو جنہ کو بنوا رہے سن، اجے مسجد نامکمل سی تے وقت آ گیا، اجل آ گئی تے حضرت سلیمان علیہ السلام نے سوچیا کہ جن ایک سرکش قوم ہے، یہ اتنی دیر تک کام کر رہے ہیں جب تک زندگی حاصل ہے، تو جدوں میں وفات پا گیا تو یہ جن سے کم نہیں کریں گے، لہذا آپ دیوار دے نال ٹیک لا کے کھڑے ہو گئے، اپنا جو عصا سی لاٹھی سی اس نو زمین تے رکھیا، اگوں اوندا اڈھاسنا ہے لاٹھی دا، پچھوں دیوار دا اڈھاسنا ہے، تے انج آپ کھڑے ہو گئے اور ملک الموت نے آپ دی روح قبض کر لی، دیوار دے نال کھڑے نے اور روح پرواز کر گئی۔ جنات نے سمجھیا کہ پیغمبر ساری نگرانی کر رہا، سلیمان علیہ السلام نگرانی کر رہے ہیں، لہذا جنات نے کم جاری رکھا تقریباً 1 سال تک۔ تے سیوی جڑی ہوندی نا دیمک، یہ اس جڑی سوٹی سی عصا سی انہوں لگ گئی تھلوں دیمک، وچوں نے کھولر کرنا شروع کر دی، دیمک لکڑی نو اندروں کھا گئی۔ ہن جس ویلے لکڑی ہو گئی خالی تے حضرت سلیمان علیہ السلام دا وزن برداشت نہ کر سکی تے لکڑی گئی ٹوٹ، تقریباً سال دے بعد مسجد بھی مکمل ہو گئی ماشاءاللہ، کام جاری رہا۔ جس ویلے وہ لاٹھی ٹوٹ گئی اللہ دے پیغمبر سلیمان علیہ السلام کا وصال فرما چکے، وصال ہو گیا سی، آپ زمین تے تشریف لے آئے، جس میں اقدس زمین تے آ گیا۔ اس نو قرآن حکیم نے انج بیان کیتا ہے، یہ ہے جناب پارہ نمبر 22ویں پارے دی آیت، فلما قضینا علیہ الموت، اللہ فرماندا ہے جس ویلے اسی سلیمان علیہ السلام دی موت دا فیصلہ فرما لیا، ما دلہم علی موت ہی، تے آپ دی موت دی دلالت اور خبر اور کسے شے نے نہیں دیتی، الا دابۃ الارض، سوائے دابۃ الارض کہندے نے سیوی نو، دابۃ الارض دیمک، سوائے اس دیمک دے تاکل من سعتہ، جس نے انہاں دی اس لاٹھی نو عصا نو کھا لیا سی۔ فلما خر، اور جس ویلے سلیمان علیہ السلام دا جسم مبارک گر گیا، زمین تے تشریف لے آئے، تبینت الجن، اس ویلے جنہاں نو پتہ لگ گیا، تبینت الجن، جنہاں نو پتہ لگیا تے کہن لگے اللہ کانوا یعلمون الغیب ما لبثوا فی العذاب المہین، کہ جے انہاں نو غیب دا علم ہوندا، جن کہن لگے جے سانو پتہ ہوندا غیب دی معلومات ہوندیاں تو پھر اسی ایس عذاب وچ تے مبتلا نہ رہندے، 1 سال تک اسی یہ کام تے نہ کردے رہندے۔ ہن میں تانوں یہ پوچھنا کہ دیمک ایک لاٹھی نو لگ کے اس نو ختم کر سکدی ہے، تے پیغمبر دے قدم بھی تا اس سے زمین تے سن، دیمک نے آپ دے جسم پاک نو نقصان کیوں نہیں پہنچایا؟ آپ دے جسم اقدس میں تغیر کیوں نہیں آیا؟ سال گزر گیا میں کھڑے نے تے جن سمجھتے پے نے کہ نہیں ستے ہوئے نے، آرام فرما رہے ہیں، نگرانی لایا کر رہے ہیں، تو جنات نو پتہ نہیں لگیا، نہ جسم پاک میں تغیر آیا، نہ آپ دے کپڑیاں میں تغیر آیا کہ کپڑے بوسیدہ ہوئے، نہ دیمک نو یہ جرت ہے کہ پیغمبر اقدس دے پاؤں مبارک نو کوئی نقصان پہنچائے، جسم نو نقصان پہنچائے، نہ زمین دی جرت ہے کہ آپ دے مٹی تے حرام ہے انبیاء دے جسم نو کہ مٹا لینا۔ ہاں جتھے دیمک دا بس چلدا سی وہ لایا، لاٹھی نو کھا سکتی سی، لہذا لاٹھی نو کھا گئی۔